گانا لا یار ہن، ہن لا کبڈی دا گانا۔ بھل گیا۔ استاد غلام عباس بٹ صاحب اپنی ٹیم لے کے آ گئے۔ سانھ پنجاب دی دھرتی دا اوہ لاہنا جیہدے اتے رہندی دنیا تک اس دھرتی نے مان کرنا کہ اس دھرتی چوں سپوت پیدا ہویا۔ اور باسط ٹارزن، سب توں پچھے باسط ٹارزن۔ ایس کے ہاؤس لئی تاڑیاں، ایس کے ایس ہاؤس لئی۔ جناب، ایس کے ایس ہاؤس واسطے ڈھیر ساریاں تاڑیاں۔ قسم لگے، اللہ دی قسم لگے، نہ تاڑی نہ مارے۔ سارے تاڑی مارو ایس کے ایس ہاؤس واسطے۔ چوہدری فقیر محمد گجر، مرحوم پہلوان، اوہدے سانگ دے سانگ پتر چوہدری صادق گجر، چوہدری خالد گجر اور چوہدری ساجد گجر۔ سوہنے ایس ہاؤس ولوں تاڑیاں مارو ذرا سارے رل کے ایہناں واسطے اک واری ذرا۔ میاں عمران جناب اوہناں دے نال یو ایس اے۔ عمران چوہدری، A Plus Quality Tyres and Wheel، Sacramento والے عمران چوہدری صاحب۔ ایس ویلے چوہدری خالد گجر دی ٹیم آپاں دیکھ رہے ہاں۔ سجاد گجر، بابر گجر، لالا عبید اللہ کمبوہ، لالا سیف اللہ کمبوہ، جسیم کمبوہ، مطلوبہ اور اوہدے نال نفیس گجر، ظفر اقبال چینی، ایس ویلے شہرام ساجد بھٹو اور بھائی جی چھوٹا گجر، مالی گجر، پورا رضی گوگل، رضی گوگل وی اپنے نال پورا ٹیم کھڈاری، لالا عبید اللہ کمبوہ، سلطان آف کبڈی، سلطان آف سمندری۔ پنجابی پیار کبڈی۔ سجاد گجر۔ بند کریں گانا، گانا بند کریں۔ لو جی، مزمل بوٹا، چاچے بوٹے دا پت، 73 گڈیاں دی دھرتی اور ساڈے سارے پگ بنھ چدھراواں ایس ویلے کبڈی دے کھڈاریاں نوں مان ستمان، حوصلہ افزائی، ستکار لئی پجے آ۔ تاڑیاں۔ پہلی ریڈ مزمل بوٹا، جنگی گھوڑا غلام عباس بٹ the چنڈیا ہویا شاگرد ہے۔ موہرے سجی کنی تے مطلوب علی مطلوبہ اور پروفیسر شناور صاحب کہندے ڈبل ٹچ the point Muzammil بوٹے دے کھاتے، پہلا پوائنٹ چوہدری صادق گجر دی ٹیم دے کھاتے جڑیا۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تھوڑے پب دھردا ہویا میدان دے وچ ہے۔ اور بھائی جی، جنے وی کھڈاریاں نوں مان ستمان انعام دینا نا، میرے کول آؤنا، گراؤنڈ دے وچ کوئی نہ جاوے۔ دیکھ وی ٹچ ہویا اور پروفیسر ساجد فرید تارڑ صاحب کہندے آ پوائنٹ جیہڑا ہے ریڈر the point ہویا، شہرام ساجد بھٹو نیں۔ کد ریڈ پاون لئی آویں گا، سب تیرا رستہ ویہندے نیں، تیری پیندی ریڈ نوں دیکھن لئی اک دوجے دے نال کھہندے نیں۔ لے وی تگڑا بھیڑ جے، اک پاسے بابر گجر ہے، دوئے پاسے شان شفیق چشتی۔ تاڑی مارو ذرا سارے۔ پوائنٹ ہو گیا شفیق چشتی دا۔ چوہدری عصمت اللہ جٹ آف مچھ والا جٹ، چوہدری شاہ جٹ آف کسوال ولوں 5000 روپیہ۔ جیہڑا جاپھی جپھا لاؤ گا شفیق چشتی نوں 5000، نہیں تے اینڈ تے شفیق دا۔ رضی گوندل اور ساجد فرید تارڑ صاحب کہندے پوائنٹ رضی گوندل دا ہو گیا۔ جیہڑا رضی گوندل ہن نہیں، اودھر چل جانا جٹاں بلے انعام لین۔ میدان دے وچ آ گیا ایس ویلے مہانا جٹ، دادر آبادی آ، شیرے جٹ دا شاگرد ہے اور شری گرو نانک دیو جی کپ the best reader ہویا، 1 لکھ روپیہ نقد انعام لیا۔ اور دیکھ ذرا ٹچ مار لیا ظفر چینی نوں اور لالا سیف اللہ کمبوہ، ایہہ بیسٹ سٹاپر۔ آئے ہائے، تاڑی مارو یار ذرا، سانھاں دا بھیڑ ہے۔ مہانے جٹ، اوہ جٹاں کولوں انعام دی پروموٹر آ ساڈے لاہنے کبڈی دے میداناں دے۔ اور بھائی جی، باقی جنہے انعام دینا میرے تک ہی پجنا، شہادا میرے نال آ، شہادے نوں پھڑا دینا، گراؤنڈ چ نہیں جانا۔ ایتھے میرے کولوں آ کے انعام لینا جنہے باقی لینا۔ باسط ٹارزن ڈکنے دی کوشش کیتی آ، پوائنٹ وسیم کمبوہ۔ ایس ویلے تیار بر تیار بولدا ہویا دھاوا۔ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں، توں باہاں انج کھلاریاں نیں جیویں پنکھ کھلارے موراں نیں۔ صدقے جاواں، سوہنا ٹچ۔ او بھائی، تاڑی تاں مارو، لین دین مقدراں دا، لکھ لکھ روپیے دی ریڈر ایس ویلے شہرام ساجد بھٹو۔ اصغر بھٹی صاحب، ڈوگر صاحب، جنے متر بیٹھے آ جٹاں دے نال، ساریاں دا بھائی جی پہنچ گیا۔ عصمت اللہ جٹ، شاہ جٹ آ دیکھو، ایس ویلے گلیڈیئیٹر بودی بھٹی تے ذرا ایس ویلے گلیڈیئیٹر تے بھٹو، گلیڈیئیٹر تے بھٹو، پوائنٹ ہو گیا بھٹو دا۔ چل بھٹو، اپنا انعام لے آ جا کے، بھٹو اپنا انعام لے آ۔ شہرام ساجد بھٹو اور اوہدے نال غلام عباس بٹ ہے۔ شفیق چشتی دا اک واری فیر دھاوا بولیا ہویا۔ چل وی شفیق چشتی کہندا، رتبے ملن مقدراں نال، بنن مقدر ہمتاں نال۔ ہمت ستگُر سچا بخشے، نظر سولی ہوئے دیال، راجے کھیلے مہر۔ کو اپنا نام وی لے لاں۔ شیخ شبیر بھٹھے والے، شیخ صاحب بہت زیادہ شکریہ، 1000 دا انعام میرے واسطے۔ شیخ شبیر بھٹھے والے۔ جناب میدان دے وچ رضی گوندل، رضی گوندل بگا پنڈ، ایس ویلے بولدا دھاوا رضی گوندل، نوجوان کھڈاریاں چوں اک ناں ہے منڈے دا۔ دیکھ ذرا باسط ٹارزن اور رضی گوندل، بھریا لک لپیٹ کے رکھ لیا تھلے۔ قسم لگے جیہڑا تاڑی نہ مارے کبڈی دیکھن آیا ہووے۔ باسط ٹارزن غلام عباس بٹ the سدھا شاگرد ہے۔ کہندے گرو جنہاں دے کپڑے تاں چیلے جان چھڑپ۔ تاڑیاں مارو ذرا سارے۔ باسط، پچھوں انعام شروع ہو جا ذرا۔ عصمت اللہ چاہ صاحب دی آمد تے 5000 میرے واسطے، کاکے گجر والوں، چوہدری شاہ نیاز گجر صاحب دی آمد تے۔ مانا قادر آبادی آ گیا میدان دے وچ، چھوٹا مانا آکھیا جاندا ہے، مطلوب ورگے وڈھ کھانے سٹاپر۔ اور ٹچ ماریا، پروفیسر شناور صاحب دی وسل۔ پروفیسر شناور صاحب کہندے آ ٹچ جیہڑا لالے سیف اللہ کمبوہ نوں ہو گیا سی۔ تاڑی مارو ذرا، پوائنٹ جیہڑا مانے جٹ قادر آبادی دا۔ او تاڑی تے مارو جٹ واسطے ذرا۔ او جٹا، جٹاں کولوں۔ شاباش، شاباش دی کبڈی اے۔ آ گیا وسیم کمبوہ، ندیم کمبوہ دا ویرا، 52 وڈیاں کنگاں، عامر جٹ دا پنڈ ہے۔ ایس ویلے بولدا ہویا دھاوا وسیم کمبوہ۔ دیکھدے آں چار، عتیق باوے دی چڑھائی دیکھ ذرا، پوائنٹ ہو گیا۔ اوئے ہوئے ہوئے، تاڑی مارو دوناں واسطے ذرا۔ ایہنوں کہندے کبڈی، سانھاں دے ڈھیڑ۔ پوری۔ چل وی مزمل بوٹے دا ٹچ اور پروفیسر شناور صاحب دی وسل ہو گئی۔ پروفیسر صاحب کہندے چھڈ دے، پوائنٹ ہو گیا مزمل بوٹے دا۔ پوائنٹ مزمل بوٹا جوڑنا۔ تاڑیاں مارو یار سارے ذرا رل کے۔ کہندا پت بھلوان مارے ڈنڈ بیٹھکاں، ملو ملو۔ اک ناں ہے ساڈے پاکستان دے وچ ملک فرد صاحب، بہت زیادہ شکریہ، چشتی انعام لے کے جایا کر۔ چل وی، آ گیا میدان دے وچ ایس ویلے لالا عبید اللہ کمبوہ۔ جی سر، ویلکم عمران چوہدری صاحب، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ لالا عبید اللہ کمبوہ اور گلیڈی ایٹر، ٹکر تگڑی آ، پوائنٹ ہو گیا گلیڈی ایٹر دا۔ تاڑی مارو یار، شانی بسرا، گلیڈی ایٹر آف پاکستان۔ شانی، اپنا انعام جٹاں کول لے جا بئی۔ گلیڈی ایٹر لالے عبید اللہ نوں ساڈے پاک انصاف۔ گلیڈی ایٹر ادھر آ، عمران چوہدری صاحب کول اپنا انعام لے جا۔ لو جی، آ گیا میدان دے وچ شفیق چشتی۔ چل وی، پوچھ پوچھ پاپ رکھدا۔ دیکھ منڈے دی چڑھائی دیکھ، دیکھنے نوں وی سوہنا سنکھا، دُدھ دہی دی دھرتی دا۔ اور سجاد گجر دی چڑھائی، اور صدقے سانھاں دے ڈھیڑ۔ تاڑی مارو یار چشتی واسطے۔ کہندا مینوں ڈک نا، میں جانا ای ہن گانہہ۔ اظہر والا صاحب، چشتی دا نام لئی جاؤ تسی، چشتی دا نام۔ سرور بٹ اور شیخ نصیر یوسف ووہرا، اک صدر ہے پاکستان کبڈی فیڈریشن دا، دوآ سیکرٹری ہے پاکستان کبڈی فیڈریشن دا، اور پچھلے 20 سال ہاں، ٹھیک ہے، میں رابطہ کرتا ہوں، مہربانی ہے۔ چوہدری ظفر اقبال ASI صاحب ولوں 5000 چشتی تے۔ اڈا چکیاں والے چوہدری ظفر اقبال ASI، ایہہ پنجاب پولیس دیاں کمائیاں جیہڑے، بھائی جی، اودھروں لینے پیسے۔ ہاں جی، محمد سرور بٹ صاحب، جنرل سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن، اور اوہناں دے نال شیخ نصیر یوسف ووہرا صاحب، صدر پاکستان کبڈی فیڈریشن۔ لو جی، ادھر جپھا ہویا اور تاڑی مارو لالے سیف اللہ کمبوہ۔ لالا ادھر آ ذرا عمران چوہدری صاحب کول۔ لالا، 1000 روپیہ عمران چوہدری صاحب، اے پلس کوالٹی۔ جٹاں ولوں وی چشتی تے 10,000۔ لو جی، رضی گوندل ایس ویلے بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ رضی گوندل آف بگا پنڈ۔ اگے مٹھو جٹ، ہاؤس آف ٹائر شیر پنجاب والے تے چار شیر ہے۔ آئے ہائے، دیکھ جٹ دی چڑھائی، دیکھ جٹ دی چڑھائی، ہن کتھوں جان چھڈائی میری۔ تاڑی مارو ذرا سارے رل کے جٹ واسطے۔ جٹا، پچھوں انعام لے آ ذرا۔ کہندا اکھ لڑے دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جائے چھل دیندے نیں۔ دیکھ ذرا چڑھائیاں، پوریاں قائم چڑھائیاں۔ دیکھ ذرا مزمل بوٹے نوں ڈکنے دیاں کوششاں۔ جناب شیخ نصیر یوسف ووہرا صاحب اور سرور بٹ صاحب۔ شفیق چشتی دے ہر جپھے تے 2000 مصطفیٰ عباسی صاحب ولوں، افضل گجر صاحب ASI اور جٹاں ولوں وی۔ شفیق چشتی، تیرا جپھا 12,000 دا ہو گیا، نہیں تے 13 ویرے اینڈ تے۔ چل وی، ایس ویلے وسیم کمبوہ اور گلیڈی ایٹر، اور گلیڈی ایٹر پروفیسر صاحب فرید تارڑ صاحب دا دیکھنے کی ڈیسیژن آ۔ کہندے پوائنٹ جاپھی دا، ٹچ نہیں سی ہویا، کہندے ٹچ نہیں سی ہویا۔ میچ ریفری دا فیصلہ۔ جناب مظہر غلام مصطفیٰ عباسی صاحب بہاولپور والے آسٹریلیا توں 2000 تہاڈے ولوں۔ افسو لپا دھردا، جیویں شیر جوہ چ وڑیا ہوندا، دھرتی دے کالجے پاؤندا ہویا شیک۔ ایس ویلے صدیق چشتی دا 5000 جناب پھڑیا ہویا۔ دیکھ ذرا، لگ گیا 5000 نوں سجاد گجر، ماسٹر اکبر گجر دی اکھ دا تارا، چودھری ظفر اقبال، ASI اڈا چکیاں والے، اوہناں ولوں۔ سجاد گجر، ایہہ 5000 نہیں، ایہہ 12,000 ہے۔ دیکھ ذرا، بغل بھری آ، لگ گئے زور، ٹک ٹک ٹک، آئے ہائے۔ آ کڈھو تاں بھائی ذرا پیسے سارے۔ آ جٹ جی، تسیں وی دیو 5000۔ ایدھر آ سجاد یار، قسم لگے کریڈٹ کارڈ تے چلا چلا۔ ہاں جی، عصمت اللہ جٹ، شاہ جٹ صاحب، اوہناں ولوں 5000، ظفر اقبال ASI Punjab. کنڈی مچھاں والے جٹ کول پیسے لین دا سواد ہی ہور ہے۔ سجاد بھائی، غلام مصطفیٰ عباسی صاحب ولوں، ایدھروں صادق گجر صاحب SKS house والے، اوہناں ولوں سجاد ویر۔ جناب وسیم مہر ولوں جناب میرے لئی ڈھیر انعام، بہت زیادہ شکریہ جناب۔ 2000 سجاد گجر، عمران چوہدری صاحب ولوں وی۔ ایدھر لے لو جناب، 1000 کاکے گجر تے 1000 روپیہ تے بہت ہی بھاگاں والا۔ دھن ہوئی پئی اج تاں۔ شہرام ساجد بھٹو جناب ایس ویلے، شکریہ جناب عمران چوہدری صاحب، تہاڈے انعام دا حوصلہ افزائی دا۔ شہرام ساجد بھٹو دی ایس ویلے ریڈ ہے، موہرے ہاؤس آف ٹائر، مٹھو جٹ دے ہیرے کھڑے آ۔ ماریا ٹچ، تاڑی مارو یار سارے بھٹو واسطے۔ چوہدری شہزاد حنیف ڈھلوں صاحب دی ایدھر وی انعام۔ اک چکر پورا کڈھ لا میرا بھائی۔ مزمل بوٹا، اپریل چ میرا خالد مہر آ رہیا، اوہدی آمد تے وسیم مہر ولوں میرے لئی 1000 روپیہ۔ شکریہ۔ چشتی، اوہ سامنے چوہدری شاہ صاحب بیٹھے، رانا شہباز صاحب، سارے متراں کول انعام۔ سردار ٹیپو ڈوگر، سردار روحان ڈوگر دی آمد تے ملک راشد کھوکھر صاحب ولوں انعام۔ دیکھ ذرا ماحول کی بنیا، بھریا ہویا لک رکھ لیا تھلے۔ او قسم لگے جیہڑا تاڑی نہ مارے، پیسے میں آپ کڈھا لینے۔ ریک پاویا، اودھروں شروع ہو جانا میرا پت، ایدھر تک آؤنا۔ دیکھ ذرا، صدر پاکستان کبڈی فیڈریشن، گرمیاں آ گئیاں، اٹھ سوٹ لاؤن تے، یا صدر ہے ساڈے انجمن کلاتھ مارکیٹ فیصل آباد دے، صدر ہے پاکستان کبڈی فیڈریشن دے، اور ساڈے ہاؤس آف ٹائر شیر پنجاب دے منیجر وی ہے جناب۔ دیکھ ذرا، ادھروں تاڑی مارو چشتی واسطے ذرا۔ کہندا نا، چوہدری جمیل گجر صاحب ولوں 1000 روپیہ سجاد گجر لئی۔ سجاد گجر، تیرے جپھے تے اگلا 1000 روپیہ۔ انج ہی حق آ بائی جی کبڈی پروموٹ کرنے دا۔ جناب کاکے گجر ولوں 5000 میرے لئی۔ کاکے گجر، لو you. Chaudhry صادق گجر صاحب ولوں وی 5000 میرے واسطے۔ دیکھ ذرا، لالا عبید اللہ کمبوہ اور دوئے پاسے راشد جٹ۔ آئے ہے، تاڑی مارو، سوہنا پت کمبوہاں دا۔ ہاں جی، لالا صاحب کمبوہ میانی والے سواد لے رہے۔ شیخ نصیر یوسف ووہرا صاحب، اج دا 3000 نقد پہنچ گیا، اٹھ سوٹ لاؤن تے رہ گئے۔ Thank you very much Vohra فیبرکس تے، thank you. جناب ایس ویلے مانا جٹ، مانا جٹ، چھوٹا مانا، چھوٹا مانا شیرے جٹ دا شاگرد آ۔ دیکھ ذرا، دوویں گرو نانک کپ دے بیسٹ ریڈر تے بیسٹ سٹاپر ہے۔ تاڑی مار دی تسیں ساریاں نے، دیکھدے کیہدی ہک تے پوائنٹ سجدا۔ تاڑی مارو SK house دے وچ۔ دھن کرائی ہوئی ہے عمران چوہدری صاحب، A Plus Quality Tyres and Wheel, international kabaddi پروموٹر آ ساڈے، کبڈی کھڈاریاں لئی بہت زیادہ یوگدان، بہت وڈا حصہ عمران چوہدری صاحب دا۔ دیکھ ذرا، ایس ویلے آ گیا بھٹو اور دیکھ ہاؤس آف ٹائر شیر پنجاب مٹھو دا ایس ویلے سان باسط ٹارزن۔ تاڑی مارو یار ٹارزن واسطے۔ ٹارزن، ایدھر آ پت، انعام سارا اکٹھا کرنا پت۔ ایہہ گجر بائی جی، منسٹر ایگریکلچر اینڈ لٹریسی جناب ایس ویلے چوہدری ساجد گجر صاحب، انیس بھٹی چیئرمین صاحب، انیس بھٹی صاحب چیئرمین، چیئرمین چوہدری سعید ایڈووکیٹ صاحب، چوہدری راشد صاحب، جناب میرا ملک راشد کھوکھر، سوہنی ڈنڈی مچھ رکھی ببر شیر نے بائی، پورا محبت۔ چوہدری عبدالغفار گجر، چوہدری طارق جٹ دیاں چاہتاں ساڈے نال، اور SKS چاچا قادر گجر، چاچا حنیف گجر، چاچا محمد حسن گجر۔ تاڑیاں مارو ذرا یار سارے۔ پورے دی صادق گجر دی ٹیم واسطے، ہاؤس آف ٹائر شیر پنجاب، مٹھو جٹ تے غلام عباس بٹ۔ دیکھ ذرا اودھر دیکھدے آں، پروفیسر شناور صاحب دا فیصلہ، کہندے پوائنٹ ریڈر دا ہویا، کہندے جی پوائنٹ ہو گیا ریڈر دا۔ شفیق چشتی دا ایہہ دھاوا سی۔ ایس ویلے تھوڑا پروٹیسٹ کرن ڈئے، کوئی نہیں، انج تاں کبڈی چ ہوندا۔ کہندے نا، جسیاں نوں گھڑنا سکھاؤندی ہے کبڈی، پڑ وچ کھڑنا سکھاؤندی ہے کبڈی، پارس دیاں اکھاں دی سکھیا ہے ملدی، گل تڑنا سکھاؤندی ہے کبڈی۔ اپریل چ آ رہیا گل مہر۔ ہاں جی، لو you. آہ جیہڑا کینیڈا چل جاندا، اوہدے لئی واپس آؤنا اوکھا ہی ہوندا، پر بسم اللہ جی، وسیم مہر کہہ رہیا بئی اپریل دے وچ واپس آ رہیا۔ شیخ نصیر یوسف ووہرا صاحب اور سرور بٹ صاحب، ساڈا وی ہن سٹیمپ لگنی چاہیدی کینیڈا دی۔ کینیڈا جا کے اوہدے تے بہت ہوا خراب ہوندی ہے۔ ہن اسیں کوئی مقامی بندہ کرائے گا تے اسیں کھیلنا۔ مہربانی۔ چلو جی، پرویز بھائی نوں دے دیو۔ عباس بٹ۔ لو جی، ریڈ پے گئی ایس ویلے میدان دے وچ۔ وسیم کمبوہ، وسیم کمبوہ بولدا ہویا پاوا۔ دیکھدے آں کیہڑا موہرے ہوندا۔ گلیڈیئیٹر عتیق پاوا اور راشد، عتیق پاوا لگا۔ دیکھ چڑھائی عتیق پاوے دی، دیکھ ذرا چڑھائی۔ دوئے پاسے وسیم کمبوہ دیاں چھنڈڑیاں دیکھ ذرا۔ آئے ہائے، تاڑی مار دیو وسیم کمبوہ واسطے۔ عظمت اللہ جٹ، شاہ جٹ، جٹ صاحب 86 وی سواگت اے۔ یار ایدھر آ کے اپنا نام تے لیا کرو نا۔ او یار بھائی ریڈر شاداب صاحب، وسیم کمبوہ، اپنا نام یار ایتھوں آ کے لیا کرو، بڑی مہربانی اے۔ دیکھ ذرا مزمل بوٹا اور بٹ، اج غلام عباس بٹ صاحب دا وسل دا فیصلہ، کہندے پوائنٹ ریڈر دا۔ ڈبل ٹچ ہویا اور پرویز اختر صاحب نے وی فیصلہ کیتا کہ پوائنٹ جیہڑا اے اوہ ریڈر دا، ڈبل ٹچ دا۔ چل وی ہر جٹ، چودھری عظمت اللہ جٹ کسوال، لالا عبید اللہ کمبوہ۔ لے وی جاپھیو تگڑے ہو جاؤ، آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جاؤ، آیا پت کمبوہاں دا، لالا عبید اللہ کمبوہ۔ بس ٹارزن نوں ماریا ٹچ اور پوائنٹ دا وادھا کردا ہویا۔ اودھروں وی چودھری شاہد جٹ، چودھری یاسر ڈوگر صاحب، بہت بہت شکریہ۔ اذان دے احترام چ میں مائیک بند کر رہیا۔ لالا جی، تسیں وی انعام اپنا لے جاؤ سٹیج توں آ کے، چودھری شریف توں۔ چلو، اذان دے احترام چ میں مائیک بند کر۔ بہت ٹائم آ۔ ہاں جی، چشتی، شاہ جٹ تے عصمت اللہ جٹ کہندے اپنا 5000 روپیہ لے جا، لیکن سامنے آوے اوتھے۔ چشتی اور جٹاں کول اپنا انعام لے جا۔ جٹ آف کسوال۔ لے وی میدان دے وچ وسیم کمبوہ اک واری فیر، پتلا سیٹکا جیہا سریر منڈے دا، بولدا ہویا بھاوا میدان دے وچ ایس ویلے۔ کھبی کنی عتیق پاوا، سجی کنی راشد جٹ، بتی والا بینساں دا منڈا۔ اور دیکھدے آں کیہدے نال ٹکر ہوندی وسیم کمبوہ دی۔ عتیق پاوے نے کیتی اے چڑھائی، گٹا پھڑن دی کوشش کیتی، منڈا دیکھ ذرا کمانوں چھٹے تیر وانگوں پوائنٹ دا وادھا کردا ہویا اپنے آپ۔ دیکھ شاہ جٹ گجر، ایس کے ہاؤس والے اور ایس ویلے اظہر والا صاحب، ہاں جی ذرا پلیز جناب۔ دوئے پاسے دیکھدے آں میں ایس ویلے بولدا دھاوا میدان دے وچ منڈا، دیکھدے آں کہ نفیس گجر دی، شاہ گجر دا ویرا، لالا سیف اللہ کمبوہ، لالے سیف اللہ کمبوہ نال ٹکر ہوئی مزمل بوٹے دی۔ لالا سیف اللہ کمبوہ، لالے عبید اللہ کمبوہ دا ویرا اور پوائنٹ مزمل دا ہویا۔ یار کنسٹرکشن کمپنی والے، thank you very much, تہاڈی آمد دا بہت زیادہ شکریہ۔ چودھری ساجد صاحب دے پروہنے، چودھری خالد صاحب دے پروہنے اور چودھری صادق صاحب دے پروہنے اور کاکے دے پروہنیاں نوں ساریاں نوں جی آیاں نوں۔ چودھری طارق گجر دے پروہنیاں نوں بہت زیادہ سواگت کردے۔ چودھری طارق گجر چیئرمین میاں چنوں توں۔ مبشر سبحانی صاحب، ڈاکٹر پیار محبت چاہتاں دے نال۔ چل وی امانا جٹ آ گیا میدان دے وچ، قادر آباد شیرے دا شاگرد اے، پاکستان فور انجینئر دے نال، آرمی نال تعلق اے منڈا۔ گرو نانک کپ دا بیسٹ ریڈر ہویا، 1 لکھ روپے دا ستکار ملیا منڈے نوں۔ اور دیکھ لالے سیف اللہ کمبوہ دے نال ٹکر اے، آ گیا ای جی۔ ببر شیرا کہندا رستے پاؤنا دے جو کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں دلیں چڑھائے جاندے۔ دیکھ ذرا ایس ویلے شہرام سعید بھٹو، باسط ٹارزن نوں ماریا ٹچ اور منڈا پوائنٹ دا وادھا کردا ہویا۔ شہرام ساجد بھٹو ساناں دے۔ ایہہ کھادیاں خوراکاں، کیتیاں کسرتاں مونہوں بول رہیاں۔ چودھری عصمت اللہ جٹ، چودھری شاہد جٹ کسوال، شکریہ، شکریہ، شکریہ۔ دیکھ ذرا ایس ویلے مزمل بوٹا، آئے ہائے، پاور گجر نال ٹکر ہو گئی آ۔ تاڑی تاں مارو، کہندا آ جاندا ای، نچدا ٹپدا جاندا ای، جیویں ہوندا ای اڑیل گھوڑا، ہک وانگ پہاڑ دے گبھرو۔ مصطفیٰ نمبردار صاحب، 39 ای بی والے اور لالا عبید اللہ کمبوہ۔ دیکھ ذرا دھرتی دے کالجے چھیک پاؤندا ہویا، سوہنا قد کاٹھ، سوہنا کیریئر، وڈا نام پاکستان دی کبڈی دا، لالا عبید اللہ کمبوہ۔ دیکھدے کیہڑا موہرے ہوندا۔ ہاں جی، چھڈ دو جی۔ شہزاد حنیف ڈھلوں صاحب کہندے ٹچ ہو گیا اور پوائنٹ ایس ویلے شہزاد حنیف ڈھلوں۔ اک پاسے غلام عباس بٹ اے، انٹرنیشنل کبڈی کوچ، دوئے پاسے شہزاد حنیف ڈھلوں۔ یار جیہڑے بندے اگے کھڑے آ نا، تھوڑی مہربانی کر کے پچھے آ کے بہہ جاؤ۔ چل وی مار لیا ٹچ مانے نے، مانا تے موہرے کندھ لگی۔ اوہ ہو، صدقے اور صدقے ظفر چینی، تاڑی مارو یار سارے مانے جٹ واسطے۔ جی اکھ تے شیراں دی ٹورنی۔ سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نہیں۔ دیکھ لشکارا ذرا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی دیکھ آیا پت جٹاں دا۔ مانا جٹ قادرآبادی۔ چودھری شریف گجر چکیاں والے، اوہناں کول وی سنیا اپنا نام لے۔ دیکھ ذرا ایہہ نویاں قسماں جٹ کسوال اور مزمل بوٹا بولدا دھاوا۔ چل وی پاکستان دے ایس ویلے سب توں سوہنے ریڈراں وچ ناں ہے غلام عباس بٹ دیاں محنتاں ہر میدان چ مونہوں بولدیاں۔ مطلوب علی، آئے ہائے، دیکھ ذرا ناچ جیہا کردا مزمل SKS والے۔ آئے ہائے، تاڑی مارو، اوئے ہوئے۔ او یار تاڑی تاں مارو ذرا، لکھ روپئیے the point جوڑیا منڈے نے۔ شیخ نصیر یوسف ووہرا صاحب ولوں 10۔ اپنے گرو دا شملہ اچا کیتا، اپنے استاداں دا شملہ اچا کیتا، اپنے ماپیاں دا شملہ اچا کیتا۔ جناب محمد مزمل بوٹا۔ آئے، دیکھ ذرا صادق اور ملک راشد کھکھر، دیکھ نوٹاں دی بارش۔ خلیفہ صاحب، ادھر وی پیسے ہی آ۔ دیکھ، اور ایس ویلے میاں لقمان میرا کھیرا، ایس ویلے میاں لقمان پوری ٹھٹھ نال میرا ویر میدان وچ کھڑا۔ شاہد گجر، شاہد جٹ اور عصمت اللہ جٹ ولوں پاکستان دے مہان ریڈر نوں ڈکیا اے۔ یار بندے پچھے ہو جاؤ تاں کاکے نے فیر ہٹایا، فیر برے لگو گے۔ ہاں جی، دیکھ ذرا ایس ویلے، ہاں جی، دیکھ ذرا جیویں نرگس دے فین آ، ایویں شفیق چشتی دے فین آ جٹ، عصمت اللہ تے شاہد دونے ویرے۔ چودھری رفیق جٹ 86 EB والیاں دا سواگت، سواگت، سواگت۔ اچھا جی، مائیک۔ مزہ ہی خراب کرتا میچ دا۔ مگر میرے سالیا۔ اوہ دنیا وچ آ گئی اے، ہن بس کرو۔ دنیا کڈھاؤ باہر۔ ہتھ ملا کے آیا، اوہ نمبر تے بڑے مار۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔